خوش جواب را کئی ابراہیم علیہ الصلات والسلام تا اللہ سوئی اتخذ اللہ ابراہیم خلیلا، لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، لا الہ الا اللہ دا توحید کلمہ، خلیل اللہ دا رسالت کلمہ. عزیزانو ابراہیم علیہ الصلات والسلام خلیل ولی اگرزیدلو؟ اے جبرائیل علیہ الصلات والسلام اللہ رب العالمین تا درخواست کی، یا الہ العالمین تا ابراہیم علیہ الصلات والسلام تا خلیل ہوئے، آؤ اے کریم ربا زیو امتحان کم پہ ابراہیم علیہ الصلات والسلام باندی، اے جبرائیل امین الارشا ہو کا امتحان. جبرائیل علیہ الصلات والسلام راغے صفا غنڈی باندے والار دے، ابراہیم علیہ الصلات والسلام بیت اللہ شریف کی دے. جلال الدین محلی رحمت اللہ علیہ فرمائی و ابراہیم علیہ الصلات والسلام مستولار دے نیتی تڑل عبادت کی، دمانزن فارغ شو رب العالمین تا ذکر و اذکار کی مشغول دے، د صفا غنڈی نا یو آواز راغے یا اللہ تلوی یا اللہ یا اللہ یا اللہ. جلال الدین محلی رحمت اللہ لے لکلی دی چچا یوزل افرمائی لی یا اللہ. امام خازن لکلی فرمائی دغی انسان تا اللہ رب العالمین پا دغی ورز باندی دمر عمل کی ثواب لکی لکا یو مجاہد چٹولا ورز در رب العالمین در رضا دا پارا دا میدانی جنگ کی دسو کی دار پا صفت باندی ولاری سمر عجر انہی کی چاہت لکلے کی گی. تم انسان چی دا کلمہ دریز علی پا اخلاص ہوئی یا اللہ ندوم را ثواب ورتا عمل نامہ کی لکلے شی. جلال دنی محلی رحمت اللہ لے اے آوازو شو یا اللہ. ابراہیم علیہ السلام یو خواب الخواولی در چی دا زمان دا محبوب نم چاواغستو بار رووت بیت اللہ شریف ناخوا دی خواگوری آواز کم زین راغے فور نظر پا صفا غنڈی بانے پریوت ہو دلتے وزوان والار دے دار اکراغے چرا او رسیدلو بر سڑے والار دے ورطوی اے رو را تایو آواز اکڑلو آو ما آواز کڑے دے اے رو را اگ آواز دوبارہ اکا کم آواز دی چھ وڑان دی اکڑلو کم نام دی چھ وڑان دی واغستلا تاز ما دا محبوب نام اغستی دا پاس زرزر اغا نام دوبارہ والا ورطو اے دا رب العالمین پیغمبرا ما خویو زلستا دا محبوب نام اغستلے دا دوبارہ نالما تو دوبارہ را باندے نام اخلے نتبارہ تس شکرانہ کے راکے تبارہ تس راکے کم موتا تو ہوئے موئے زبے ہوئے ہم کا نظر وہ شکرانے رانا گواری زبے ہم چی یا اللہ خلیل دے خلیل اللہ دے خلیل الرحمن دے وہی نہ کہنا تس شکرانہ گواری زماد محبوب نام اخلے سو شکرانہ گواری ورتوئی تب سر آکے خلیل اللہ خلیل اللہ دے ایسے خوب بزوئی چارہ نہ رکھا گی سب آراتا راکی سب آرے سب آسا راکی ورطوئے اے دخدے بندہ ابراہیم علیہ السلام و سلامی پی جنینا چی پدی گنڈی باندی والار سوک دے ابراہیم علیہ السلام و سلام ورطوئے واخلا اے دخدے بندہ زمان دمہ شقے نام واخلا زمان پشام کی ضرور خان دی اغا ضرو خان بدر تدر کما وی نننا پو ضرو خان وی در تنالما ورطوی زمان مکم کرم کی دوزر گڑی او بزیدی دابم در تدر کما یوزل زمان دا محبوب نام واخلا. ابراہیم علیہ السلام تو سلام تو ویڈے رخدا بیت اللہ شریف تر آگئے جبرائیل علیہ الصلات والسلام آواز لگئی یا اللہ
او مازی گره ده چه دا جی صاحب روح خوشحال شی سار بایچی جمع اکڑا آجی صاحب دا نفیس با ذکر کولو نند دی ٹول مقبری او زما دا والی صاحب روح بخوشحال انشاءاللہ ولی دا لا الہ الا اللہ آواز عرش مولا فزائی دا ابراہیم خلیل اللہ زلی او در دولو ورطوی اے جبرائیل اے دا خود بندہ زما دا محبوب نام والا جبرائیل علیہ الصلات والسلام آواز کو یا اللہ ابراہیم خلیل اللہ پزم کرا پرے وطلو بے ہوش شلو جبرائیل علیہ الصلات والسلام ورت ولار دے تیم بعد خلیل اللہ کی روح را گئے صحت پکر آگے ادرے دلو ورتوی اے دخدے بندہ یوزل خوب زماد محبوب نام والا یوزل خوب زماد محبوب نام بے والا وی چی بے والم بے بسرا کی ارس خلاڑ اے گڑے لاری بیزی دی راکڑے او خان دی راکڑل اس بسرا کے دماشقے نامرہ باندے اخلی راکے بس ابراہیم علیہ السلام والسلام ابراہیم علیہ الصلات والسلام ورت او فرمائل اے دخدے بندہ تب د گڈو د پارا او د بیزو د پارا یو مزدور نسی تب د خان سرول د پارا یو مزدور نسی تے یو زل بیا او یا اللہ زبستا مزدور شما گڑے بدر تسرو ما سبحان اللہ حضرت جبرائیل علیہ الصلات والسلام فرمائل انا جبرائیل ز جبرائیل ما گڑے استا او خان میں پکار ندی رب العالمین چی چا تخلیل وئی پا حق ور تخلیل وائی جبرائیل علیہ السلام والسلام اللہ تو پسجد باندی پری وزوی فرمائل اے کریم رب تچی شا تخلیل وئی اغب ند مال پرو آساتی نبد جان پرو آساتی چاہتا چی خلیل ہوئے کا نا اے موسیٰ علیہ السلام یو زلی اللہ توی ربا تو پس باندی در خوش آلے گی رنو دا دا معرفت زیدہ چی دا جی سے برو خوش آلے شی دبانی بدا خبر در خوگے لگی دلے نوری خبر خو موری دی انشاءاللہ جہاد بم کو قربانی بم ورکو ہر سب کو زبد الساده اسو د معرفت خبر حکم چې د خدای سره دوستی لارم در تلګه آسان او خیم jihad ته هوتا سه مونډر کمزوري چل تلار شو خدا دې چلې چې سن اسخو کول پکار دي موسی علیہ الصلات والسلام الله ته وی رب تا د کم شریر خوخ دی او کم یو صفت او کم یو عمل در تلر خوخ دی موسی علیہ الصلات والسلام طرف فرمای کلیما اے کلیما کم یو عمل او د کم امت عمل وے فرمائل اے ربا زماد امت کم یو عمل چا گوی کے چھتا دڑیر خوخ دے موسیٰ علیہ السلام تا اللہ فرمائل اے کلیمہ ساد امت دا عمل میں خوخ دے چھ دو رضی جہاد کئی دو شپی قیام اللیل کئی آو دو رضی خپل مال پا مسلمانانو بانی خیرات کئی دادری صفت چھ بکرال ما تا بڑیر خوخی و کلیم اللہ خوڑیر لوی پیغمبر دے ربا دا خو زماد امت صفت دے گورا چھ دا آخر زمان پیغمبر پا امت کی بستا کمی اسی پر دیر خوخی اے زما کلیما اے زما کلیما ستا امتی بشپا ورز آمالی صالحہ کئی ورز بجیحات کئی دو رز شپی بقیام اللیل کئی مال بد اللہ پلار کی لگئی دا آخر زمان نبی یو امتی چی زما در ازاد پارا دا وقت دا علم مخت اگوری زبید دمر سواب پا عمل نامک اولی کما سمرم چستا امتی لا پا دریو آمالو باندی ورکڑی دی دا یو علم مخت کتو کی دمر اجر دے ظالم راولا کی دلو زمان دا باغ دا نبوت نئی گل اشکولو حق نواز قاری سب شہید کو اغوال چکن دی زبا گلشن رسول شارکم منگو نباتلا گلشن رسول اغب آبادوی کہ حق نواز قاری سب شہید شو انشاءاللہ زر حق نواز قاری سبان با نور پیدا شو انشاءاللہ Yeah.
امنګ وو یاد ساتای جابر ظالم را اولګې دو د ګلشن رسول نه د شیخ العربی والعجم مولانا محمد حسن جان شهید رحمه الله پشانت ګلی زمنګ د باغچې نه لیکن موږ ورته وو که اغل لاړو عزیز الحسن شیخ داغی پا مسند بانی انشاءاللہ تشریف فرما دے منگو اوکنن حق نواز قاری سے بلانو نو پرون داغی پا مدرسہ کی ازارہا حق نواز قاری سے بان تا پڑھتے اتڑلے شو الحمدللہ ٹولوے الحمدللہ منگو انشاءاللہ دام مدارس پدے باند شاری گینا دی مثال دا جیم بال نرے دا چے لان دے والی برزی منگنا چی یو شہید چی سل راکی پیدا شی او که منگنا یو گل زمنگ دباغنا او شکی نو دا خدای پا قدرت سرا اگی بوٹی سار سل گلان دا علم نور را کلو کری نو مخترمو دا مدارس اس مالی او جانی قربانی دا ابراہیم خلیل اللہ پا شانتی غواری منگ بہارا مدرسہ آبادو دا دینی مدارس دا دا نبوت باغیچی دی دا که آبادی انشاءاللہ قرآن و سنت با آبادی او کدا مدرسی شاری شی نو یاد ساتی اغیارو تی فیدہ رسی گی موسیٰ علیہ السلام یو ذلی او فرمائل اے کریم ربا زما یو درخواست دے او حق دا چه مالا دا آخر زمان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنا ادنا امتی شان را تا بیان کی چه دنا ادنا امتی شان سدے وے فرمائل چه دا آخر زمان پیغمبر امتی یو زل دا کلمہ اویلا چه لا الہ الا اللہ محمد الرسول اللہ زبد حقید عمل نامینا طول گناہونا دا سے میٹھاو کم چی یو بپکے پاتی نشی او بے ورطا او فرمائل اے زما کلیمہ کستا امتی یو لاکھ روپے خرچکی او زما دا آخر زمان نبی امتی یو روپے خرچکی اجر و ثواب بی ستا دا امت دا صدقین سوائی رب دا سو جدہ وے فرمائل زما دا نبی شاندادے چی زما نبی کل دنیا ترازی ابراہیم خلیل اللہ دعا گواری یا اللہ آخر زمان پیغمبر راولے اغیت نبوت ورکے اغیت اللہ صداقت ورکے اللہ اغیت شجاعت ورکے اللہ اغیت حکمت ورکے اللہ اغیت کتاب ورکے اللہ اغیت دے کتاب دے درست قول و اعزاز ورکے ما دے خلیل دعا قبول کرا خلیل میں دعا گواری اللہ دا اغی امت شرافت او کرامت ورکا ما دعا قبول کرا عزیزانو موسیٰ علیہ السلام امام غزالی رحمت اللہ علیہ فرمائی بیا تپوس کی ربا دا دمر لوی اعزاز اغی امت تا پس وجبان دے حاصل لے پدی وجبان دے حاصل لے چی اغوی با دستا سے دا نبیانو کار کئی عزیزانو دا نبیانو کار سرے اقا دن چی منگتا پیغمبر علیہ السلام را رسو لے دا بوز دی امت تا رسو کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ عزیزانو دا کنتم خیر امتین دا صفت دا موسیٰ علیہ السلام دا امت نوے دا صفت دا عیسیٰ علیہ السلام دا امت نوے دا صفت دا ابراہیم علیہ السلام دا امت نوے دا صفت دا چارے دا جناب محمد الرسول اللہ دا امت صفت دے دیبا انشاءاللہ ہر قسم جہاد کئی دیبا ہر قسم قربانی ور کئی ابراہیم خلیل اللہ علیہ السلام دا اللہ پمینہ کی قربانی اکڑا سی اویل اے جبرائیل امینہ زبستان نو کرشم زبستان دا گڑو مزدور شم خمات زماد ما شقینا مواخلا نو عزیزانو دا دی اللہ پا نامہ باندے ابراہیم علیہ السلام یو عزیزان قربان نکو چی کلے دا اللہ سر رابطہ جوڑا شوا کلے چی اور تے غرزی نو ابراہیم علیہ السلام تا جبرائیل علیہ السلام راگے دام جلال الدین محلی رحمت اللہ علیہ لکلی ابراہیم علیہ السلام تا حضرت جبرائیل علیہ السلام فرمائل سخدمتکم ستعونکم ورتے فرمائل ما تزمہ رب کافی دے حسبی اللہ لا الہ الا ہو علیہ توکلت وہو رب العرش العظیم دا کلمہ دے چاہ دا دے ابراہیم خلیل اللہ او حسبن اللہ ونعم الوکیل دا کلمہ دے حبیب اللہ دا حسبی اللہ دا دے خلیل اللہ کلمہ دا او حسبن اللہ دے حبیب اللہ کلمہ دا عزیزانو حسبن اللہ و نعم الوکیل چاچے روزانہ
24 گھنٹو کی زر کرتی ہوئل کہ زنانوی کہ مردانوی پدے عرض باندے بے اللہ دا ہر قسم حوادثنا محفوظ ساتھی انشاءاللہ دا وظیفہ کوئی حسبنا اللہ و نعم الوکیل زنانیم کوئی مردانیم کوئی دیکھے جمال دے دیکھے جلال دے دیکھے دیوال دے دیکھے قلعہ دا دیکھے استاد پار دا حفاظت جامی دی دا نبی علیہ الصلات والسلام او چھ سب حسبی اللہ وی دا ہر جابر مختش ورزی پروا بے نوی ڈائریکٹ دی پہ ورزی چھ حسبی اللہ لا الہ الا ہو علیہ توکلت وہو رب العرش العظیم دا چھ چا گیر ازل اولو سلو او دا زانے اڑان دی چف کو زانے اڑان دی شنڈی اور افولے انشاءاللہ جابر دا اڑان دی با آواز پر تکی خبر بے منی انکار بنا کئی دا دا خلیل اللہ کلمہ دا او حسبن اللہ دا حبیب اللہ کلمہ دا اے خلیل اللہ اور تا دانگی جبرائیل علیہ السلام راگے سوکم نانا نزا چلو زماو زما دا رب ما میلا دا زا چلو مو ادرے گا زماو زما دا رب پا مینس کی محائل کے گا اے اور تا روان دے پڑے اللہ حکم ورتکی اوش لے گا پڑے خوش لی گی مینس دا ابراہیم خلیل اللہ رازی یو روایت تے اور وزی پا اور کی پروت تے یو روایت تے سلوی خورزی یو روایت تے 21 دن مختلف روایت خود او رزو نا کمی ورزی نوی یو زلتی چا تپوسو کو اید اللہ خلیلہ جن کی تا تک کمی ورزی دیری مبارک وی جن کی تا تک کمی ورزی مخترمی وی وی فرمائل ما تک جن کی سورزی مخترمی وی یو اغا ورزو آن چی کل ابراہیم خلیل اللہ وی ما تا حکمو شو چی بچے علال کا ما سر چاڑ پلاس کی وا او پخپل بچی بانی میں چاڑ راک کلا دا قصاد دا دغی وقت مزا ما تا بل وقت پا جن کی ملاو شوی ندا او یو اغا مزا وا چی کل اور کی نمرد اگرزو لما پا برا اوابان دی مرگی تلے نشوی او ما تا رب العالمین اور دی دنیا گل گرزار کللو اے خلیل اللہ سو جدہ ما دا اللہ پا مینہ کی زان تا قتلین دی